سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر۔ تسی ویکھدے پئے اپنا چینل پنجابی وسیب۔ اک نویں براڈ تے نویاں گلاں واسطے لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے پردے پاون والا۔ اللہ دے بابرکت نام توں آغاز ہو گیا اور میری دعا ہے کہ جتنے کہ احباب مینوں ویکھدے نیں، مینوں سندے نیں، سارے ٹھیک ہوون، خوش باش ہوون، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہون۔ تے جناب، جتنے کہ احباب تشریف فرما ہو رہے ہو، تہانوں گزارش ہے براڈ نوں لائک کر دینا۔ عید مبارک جناب بھائی جان، جناب عید دا تیسرا دن تہانوں وی مبارک۔ شوکت بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ حمد باری تعالیٰ توں آغاز ہو چکا ہے اج دی براڈ دا۔ گلاں باتاں ہونیاں نیں ہمیشہ دی طرح رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھیاں ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور جتنے کہ احباب تشریف فرما ہو چکے ہو جناب، ضرور دس دینا سانوں آواز کس طریقے دی آ رہی ہے، تاکہ گل بات نوں اگے لے کے جایا جائے۔ محمد فیاض عطاری صاحب جی جناب، تہانوں اسی ویلکم آکھنے آں، جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ آکھدے پئے نیں، السلام علیکم، کیا حال ہیں؟ الحمدللہ جی، میں بالکل خیریت نال ہاں اور تہاڈی خیریت خداوند تعالیٰ توں نیک مطلوب ہے۔ دوسرے نمبر تے شوکت بھٹی صاحب آئے نیں جناب، عمان دی سرزمین توں، فرما رہے نیں، السلام علیکم، عید مبارک جناب۔ تہانوں وی جناب عید مبارک۔ بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، چنگا لگا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ تیسرے نمبر تے جناب تشریف فرما ہوئے نیں ڈاکٹر رانا شفیق احمد صاحب، فیصل آباد گٹ والے دے نال جنہاں دا تعلق ہے۔ اوہ آکھدے پئے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی جناب ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک تہانوں دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ چوتھے نمبر تے جناب ساڈے نال گوجرانوالے دی سرزمین توں جناب تشریف فرما ہوئے نیں جناب شعیب احمد صاحب۔ آکھدے پئے نیں، السلام علیکم جناب، کیا حال چال ہیں آپ کے؟ الحمدللہ شعیب احمد صاحب، میں بالکل خیریت نال اور تہاڈی خیریت خداوند تعالیٰ توں نیک مطلوب ہے۔ رانا صاحب فرما رہے نیں، آج آپ کی آواز بہت کم آ رہی ہے۔ کیوں جی؟ آواز کیوں کم آ رہی ہے جی؟ ہن دسیا جی، آواز ٹھیک ہوئی ہے کہ نہیں ہوئی؟ آواز دے بارے مینوں ضرور آگاہ کر دینا، تاکہ آواز دے نال ہی تے گل بات بندی۔ اگر آواز ہن ٹھیک ہو گئی ہووے تے جناب ضرور دسنا، تاکہ میں اپنی گفتگو نوں، اپنی گل بات نوں اگے لے کے فیر چلاں۔ آواز دے بارے ضرور جناب آگاہ کر دینا، تہاڈا بے پناہ شکریہ۔ توں رحمان رحیم ہے ربا، توں ستار غفار، توں ڈاڈھا، توں سچا سچا، توں وڈی سرکار۔ اور دین دنی دے شو چ ہس کے، اوکے ہے، ہو گئی ہے جی۔ جی، اب ٹھیک ہے، بے حد شکریہ جناب، تسی مینوں اپڈیٹ کر رہے ہو۔ رانا صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ جناب شعیب صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے۔ حمد باری تعالیٰ توں آغاز ہے۔ میرے نال بابا وی بیٹھا ہے جناب، گل بات کرے گا تہاڈے نال۔ توں رحمان رحیم ہے ربا، توں ستار غفار، توں ڈاڈھا، توں سچا سچا، توں وڈی سرکار۔ دین دنی دے شو چوں ہس کے لنگھ جاوے او پار۔ رات دنے جو کردے رہندے تیرا ذکر اذکار۔ اور موت حیاتی دکھ سکھ خوشیاں سب تیرے نیں تابع۔ رازق مالک خالق سب دا توں ہے کل مختار۔ جھکھڑ جھولے بدل بجلیاں وسدیاں اے برساتاں۔ توں چاہویں تے تپدی ریت چوں پھٹ پوے گلزار۔ توں چاہویں تاں تپدی ریت چوں پھٹ پوے گلزار۔ اور تیرے ناں دی تسبیح کردا دھرتی دا ہر واسی۔ کی بندہ کی بوٹا پتا ہر کوئی شکر گزار، ہر کوئی شکر گزار۔ اور جلوے تیرے تھاں تھاں لشکن کی ظاہر کی باطن۔ ہر شے وچوں جھلکدا ربا تیرا روپ نکھار۔ تیرا حکم نہ ہووے جیکر دوجا ساہ نہ آوے۔ تیری مرضی نال اسمانی پکھی کرن اڈار۔ اور وگدے دریا ڈونگھیاں کھائیاں چمکدے فلک پہاڑ۔ چن سورج تے تارے تیری قدرت دا شاہکار۔ اور نال صدق دے در توں تیرے جس نے جو کچھ منگیا۔ نال صدق دے در تیرے توں جو جس منگیا ملیا۔ کسے سوالی نوں کد کیتا توں ربا انکار؟ اور سر توں پیراں تائیں قیصر ڈبیا وچ خطاواں، کر دے معاف خطاواں سائیاں، توں ہیں بخشن ہار۔ جناب، بے حد شکریہ، جتنے کہ آپ براڈ تے تشریف فرما ہو گئے ہو، تہاڈا بے پناہ شکریہ۔ جیہڑے لوگ نویں آ رہے ہو، براڈ نوں لائک کر دینا، اپنے کمنٹ ضرور کر کے جناب اپنے ہون دا احساس دینا۔ جیہڑے لوگ پرانے ہو جناب، تسی براڈ نوں لائک کر دینا، جیہڑے نویں ہو تسی سبسکرائب کر لینا۔ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور وزٹ فرما لینا۔ اللہ پاک تہاڈے ایمان دا بھلا کرے، تہاڈی جان دا بھلا کرے، اور اللہ کریم تہاڈے نیڑے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ یوٹیوب نوں بہرحال پکا پتہ چل چکا ہے کہ ایہہ بندہ وی ساڈی جان چھڈن والا ایڈا چھیتی نہیں ہے۔ اودوں پروں لگی۔ ایہہ بندہ وی ساڈا ایڈی چھیتی جان چھڈن والا نہیں ہے، تے جناب میں وی واقعی ہی جان نہیں چھڈنا چاہ رہیا۔ ہے جی، کملی والیا سوہنیا سائیاں، کر دے رحمت دان۔ میں مجبور نمانا، کڈھ لئی دکھاں میری جان۔ اور ذکر تیرے توں رب سوہنے نے دتی اوہ وڈیائی۔ ذکر تیرے وچ رجھے رہندے جن ملک انسان۔ ذکر تیرے وچ رجھے رہندے جن ملک انسان۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ، جتنے کہ احباب براڈ تے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ پیارے دوستو، غالباً 8 سال توں میں ورک کر رہیا ہاں یوٹیوب پلیٹ فارم تے۔ اس توں علاوہ میرا ٹک ٹکی دا اکاؤنٹ آ، اوہ بین ہو چکا جناب، اس تے رپورٹاں وجیاں، حالانکہ میں اس تے اسلامی شعر پڑھ کے لیندا ہوندا سی، اور اس تے لوگاں نے اسلامی شعراں تے وی رپورٹاں مارنیاں شروع کر دتیاں۔ رپورٹاں مارن نال جناب جیہڑا اوہ میرا اکاؤنٹ ہے، اوہ پرماننٹ بین ہو گیا۔ اس تے زیادہ فالوور نہیں ہن، 1668 فالوور ہن۔ آر جے خضر 8485، ایہہ لکھ کے تسی اگر اوہنوں کردے ہو جناب، تسی سرچ کردے ہو تو آ جائے گا، لیکن اوہنوں فالو کرن دا کوئی وی فائدہ نہیں، کیونکہ اس تے لوگاں نے رپورٹاں ماریاں اور میں حیران ہو رہیا سوں کہ اس تے سارے ٹوٹل اسلامی شعر نیں، کوئی ایسی ویسی ادھر ادھر دی گل نہیں۔ اس تے لوگاں نے رپورٹاں کیوں ماریاں جناب، سمجھ توں گل باہر ہے۔ شعیب احمد صاحب گوجرانوالے دی سرزمین توں ترن وچ میدان دے آکھدے نیں، محبت کا میم بھی کچھ نرالا ہے، محبت کا میم بھی کچھ نرالا ہے، مل جائے تو میاں، نہ ملے تو ماموں۔ محبت کا ہے بھی کچھ نرالا ہے، مل جائے تو حقیقت، نہ ملے تو حسرت۔ محبت کی بے کی بھی تو بات ہی الگ ہے، مل جائے تو بیوی، نہ ملے تو باجی۔ بھائی واہ، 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 واہ۔ کیا یار توں لفظاں دے نچوڑ کڈھے نیں شعیب احمد صاحب، کیا بات ہے تہاڈی۔ جناب، بے حد شکریہ تہاڈا، تسی جناب وچ میدان دے اترے۔ اور مٹھا بول جے کوئی بولے، میں وی کھنڈ ہو جانا واں۔ اوہدے دکھ سکھ دے ویلے وچ اک گھنیرے رکھ دے وانگر چھاں بن کے تن جانا واں، اوہدی بانہہ بن جانا واں۔ چھاں بن کے تن جانا واں، اوہدی بانہہ بن جانا واں۔ کیا بات ہے جناب شعیب صاحب، تسی لفظاں دی کھل لا چھڈی کے۔ جناب، بے حد شکریہ تہاڈا۔ کیا بات ہے، کیا بات ہے جناب شوکت بھٹی صاحب، بے حد شکریہ تہاڈا، اللہ پاک تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی عطا فرماوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے، تسی سدا سلامت رہو۔ میرے کول اج شعر جیہڑے نیں، اوہ بڑے مزے مزے دے شعر نیں، تسی سنو گے تے ان شاء اللہ تعالیٰ بہت زیادہ لطف اندوز ہوو گے۔ کیا بات ہے جناب، کیا بات۔ شوکت بھٹی صاحب، عباس بھٹی کتھے نیں؟ اج آئے نہیں وچ میدان دے۔ جناب، میرے کول شعر اج، جیو استاد جیو، اج میرے کول شعر بڑے ہی کمال شعر نیں جناب، سنو گے تے تسی لطف اندوز ہو جاؤ گے۔ میرا دعویٰ نہیں ہے، ایہہ بالکل حقیقت ہے۔ ایہہ دعوے دی دلیل ہوندی ہے، دلیل سنو جناب۔ تیرے ناویں میرے ساہ، تیرے ناویں جندڑی میری۔ آؤ آیا عباس بھٹی جناب وچ میدان دے اتریا۔ عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، السلام علیکم محترم المقام، میرے پیارے بھائی، میرے دل کے ٹکڑے، میرے دل کے جانی، میرے خوبصورت بھائی محمد علی بھائی، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ جی، میں خیریت نال ہاں۔ اور تسی وی امید ہے کہ خیریت نال ہوسو۔ شعیب صاحب نے اک بڑا شعر اگے بھیجیا ہے، تسی میرا خیال سماعت کر رہے یا نہیں کر رہے؟ اگر نہیں کر رہے تو میں دوبارہ شامل کرنا، اگر کر رہے تو فیر جناب، تسی کر لیا ہونا اور تسی لطف اندوز وی ہو گئے ہونے ہو۔ محبت کی تہ بھی ہے لاجواب، مل جائے تو تقدیر، نہ ملے تو توبہ۔ ہائے، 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 ہائے۔ ایویں گل، ایویں گل۔ تیرے ناویں میرے ساہ۔ بھائی جان، براڈ کے اوپر عباس تو ایسے ہی آیا جیسے سیلاب آ گیا۔ بالکل جناب، اسے طریقے سیلاب دی طرح ہی آوندا ہے عباس۔ عباس نوں تسی سمندر ہی سمجھو۔ تیرے ناویں میرے ساہ، تیرے ناویں جندڑی میری، تیرے ناویں نظماں نیں، تیرے ناویں غزلاں نیں، تیرا نام میلا نہ ہووے۔ لکھتاں وچ ایہہ تاں نہیں آیا، کدھرے تیرا ناں نہیں آیا۔ لکھتاں وچ ایہہ تاں نہیں آیا، کدھرے تیرا ناں نہیں آیا۔ اچھا بھائی جان، بالکل جی، عباس اک سیلاب دی طرح اک واہندے دریا نیں، واہندے سمندر نیں، جتھوں چاہون جناب اوہ نکل آون۔ انہاں دی کیا ہی بات ہے فیر۔ بے حد شکریہ تہاڈا، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ اچھا پیارے دوستو، خیال ٹی وی یوٹیوب چینل جیہڑا ہے، مینوں کچھ لوگ مشورہ دیندے نیں کہ اس تے وی لاگ شروع کر دیو، حالانکہ وی لاگ چینل تے ہے۔ تسی کی آکھدے ہو ایہدے بارے؟ ولاگ اسے تے رہنا چاہیدا، کیونکہ پنجابی وسیب ہے، ساڈے پنجابی ولاگ اس تے آ رہے نیں اور اوہ انفارمیٹو چینل کدی تاں ہو ہی جائے گا تہاڈے تعاون نال۔ بھنورے کلیاں رت البیلی، سانجھی سانجھ جدا، چن تے سورج جلوے تیرے کردے ورد سدا۔ اور ایہہ رنگاں دے سب لشکارے تیری قدرت شان، اکھر اکھر حمد خدا دی کردے صفت ثنا۔ دل دریا سمندروں ڈونگھے، بالکل جناب شوکت بھٹی صاحب نے بھیج دتا ساڈے لئی لکھ کے کہ دل دریا سمندروں ڈونگھے، کون دلاں دیاں جانے۔ وچے جھگڑے، وچے جھیڑے، وچے ونجھ مہانے۔ 14 طبق دلے دے اندر تمبو وانگوں تانے۔ کوئی نہ ملیا محرم دل دا جیہڑا رمز پہچانے۔ کوئی نہ ملیا محرم دل دا جیہڑا رمز پہچانے۔ اور شعر ویکھیا کہ بھنورے کلیاں رت البیلی، سانجھی سانجھ جدا۔ چن تے سورج جلوے تیرے کردے ورد سدا۔ اور ایہہ رنگاں دے سب لشکارے تیری قدرت شان، اکھر اکھر حمد خدا دی کردے صفت ثنا۔ جناب، زمانے کے سوالوں کو بھی، اترے نیں جناب وچ مدان دشیب صاحب دوبارہ، آکھدے پئے نیں کہ زمانے کے سوالوں کو میں ہنس کے ٹال دوں شاہ جی، نمی آنکھوں کی کہہ دے گی مجھے تم یاد آتے ہو۔ پیا آہندا جے اگر زمانے نوں میں ہس کے ٹال وی دیواں تے جیہڑی اکھاں دی نمی ہے، ایہہ جناب دس دیوے گی کہ تسی بڑے یاد آؤندے ہو۔ بالکل جی، بالکل ٹھیک آکھدے پئے نیں۔ جناب، کمال تہاڈا انتخاب ہے، اللہ پاک سلامت رکھے۔ نبی دی یاد سینے پال سوہنا، مدینے دے نظارے بھال سوہنا۔ نبی جانن تے جانن ایہہ ہواواں، توں اوہدے ناں دے دیوے بال سوہنا۔ اور کدی وی پیر میرا تھبکیا نہیں، میرا ہادی ہے میرے نال سوہنا۔ تیرے بالاں نوں خود پالن گے آقا، توں اوہدی یاد سینے پال سوہنا، توں اوہدی یاد سینے پال سوہنا۔ اور گداگر نیں ولی ابدال اوہدے، میرا آقا بڑا لجپال سوہنا۔ اور وسیلہ کر نبی نوں، کر دعاواں، خدا دیوے گا ہر غم ٹال سوہنا۔ اور ملے گی اوس در توں دستگیری، نبی نوں سب سناویں حال سوہنا۔ زمانے بھر دے محسن سوہنیا توں، میرے لجپال دا ہک وال سوہنا، میرے لجپال دا ہک وال سوہنا۔ اور اگلا ویکھیا جی شراب، جے ہے خدا دی خدائی حسین زندہ ہے، جہاں دیندا ہے گواہی حسین زندہ ہے۔ اور اذان ہن وی جے آؤندی ہے روز مسجد وچ، تے فیر ایہہ من میرے بھائی حسین زندہ ہے۔ شعیب صاحب جناب آئے نیں وچ میدان دے، آکھدے نیں، جو انسان حد سے زیادہ پیار کر سکتا ہے، وہی انسان حد سے زیادہ نفرت بھی کر سکتا ہے، کیونکہ شیشہ کتنا بھی خوبصورت ہو، مگر ٹوٹنے کے بعد خنجر بن جاتا ہے۔ ویری گڈ، میں تہاڈی گل نال ایگری ہاں۔ جتنا کوئی کسے نال پیار کردا، اگر محبت اوہ نفرت کرن تے آ جاوے تو اس توں ڈبل نفرت کردا جے۔ ایہہ میری گل یاد رکھنا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ عرب دی سرزمین توں ساڈے نال تشریف فرما ہوئیاں نیں، آکھدیاں پئیاں نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ بالکل جی، آمین۔ دیکھنے والے بہن بھائیوں کو میری طرف سے السلام۔ محترمہ صغریٰ بتول صاحبہ آئیاں نیں، براڈ تے تشریف لے کے آئیاں نیں اور فرما رہیاں نیں کہ میرے ویکھن والے سارے بہن بھائیاں نوں میری طرف السلام علیکم۔ اج باجی دی اک ویڈیو میرے واٹس ایپ تے آئی پئی سی، میں ویکھ رہیا سی تے بڑا خوبصورت اوہ مطلب لوکیشن ہے جتھے باجی ہوری بیٹھ کے چاہ میرا خیال پی رہے نیں۔ اور باجی صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ، تسی سانوں دعاواں وچ یاد رکھدے ہو اور ہر آدھے خوشی دے موقع تے وی یاد رکھدے ہو۔ میں تہاڈا شکر گزار ہاں۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، میری لاڈلی بہن نوں کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو۔ ہنجو اوکھے آہواں نیں، اوجھڑ ساریاں راہواں نیں، بھلن والیا آ کے ویکھ، ٹٹن لگیاں ساہواں نیں۔ بھائی، میں ابھی بھی وہیں پہ بیٹھی ہوں۔ مری سے زیادہ ٹھنڈ ہے، مجھے اتنی ٹھنڈ لگی ہوئی ہے کہ جس کی کوئی انتہا نہیں۔ ہوئے ہوئے ہوئے، باجی صغریٰ بتول صاحبہ، ٹھنڈ نہ لوا لینا۔ ٹھنڈ لگے گا تو پھر ہوئے گا نزلہ، پھر نزلہ ہوئے گا تو پھر کم خراب ہو جانا۔ ٹھنڈ نہ لوا لینا، اپنے آپ اتے ذرا کپڑے لپیٹ کے رکھو۔ تے نظارہ، اوہ لوکیشن جیہڑی تسی مینوں سینڈ کیتی، ہائی بڑی خوبصورت۔ حقیقت دل باغ باغ ہو گیا کہ تسی سانوں آدھی خوشیاں یاد رکھیا اور بڑا خوبصورت نظارہ تسی ساڈے نال شیئر کیتا، تہاڈا بے پناہ شکریہ۔ عباس بھٹی صاحب جناب تشریف فرما ہوئے نیں، آکھ رہے نیں کہ السلام علیکم، ہماری پیاری بہن محترمہ صغریٰ بتول کو ہماری طرف سے عید مبارک ہو۔ سوری، ہم 2-3 دن براڈ پہ نہیں آ سکے، تو اس لیے ہم ان کو عید مبارک نہیں کہہ سکے۔ عباس بھٹی صاحب دی طرفوں، میری پیاری بہن، عید مبارک تہانوں۔ ہمارے گھر سے نا 20 منٹ کی دوری پہ ایک اوپر پہاڑ ہے، وہاں پہ شہر ہے، بہت خوبصورت شہر ہے، وہاں پہ ہم گئے ہوئے ہیں چونکہ گھمانے، اچھا، چونکہ گھمانے کے لیے، بچوں کو گھمانے کے لیے۔ بالکل جی، بچیاں دے بنیادی حق ہے، جنہوں اللہ پاک نے اولاد دتی ہے، فیر انہاں نوں ایہہ جو خوبصورت نظارے وی میسر نیں، تے ایہہ ہونا چاہیدا ہے۔ سسٹر صغریٰ بتول، یا علی مدد، پیر مولا علی مدد، جانے شہنشاہ۔ اور میں دو چار شعر پیش کر رہیا سی اور ذکر اہل بیت دے حوالے دے نال، اوہ وی تسی سماعت کردے جانا تے انشاءاللہ تعالیٰ تسی بہت زیادہ لطف اندوز ہووو گے۔ ایہہ معجزہ نہیں تے ہور کی اے، میں وی روواں توں وی رونا ایں۔ جد کوئی ذکر حسین دا چھیڑے، غم حسین دا سینے دے وچ برچھی وانگوں وہہ جاندا اے۔ بندہ روندا رہ جاندا اے، بندہ روندا رہ جاندا اے۔ بھائی جان، سعودیہ کی عید تو کل ہی ختم ہو گئی تھی، ہماری اور آپ پاکستان والوں کی آج ختم ہوئی۔ بالکل جی، خیر مبارک بھائی، خیر مبارک، آپ کو بھی بہت بہت میری طرف سے، میری فیملی کی طرف سے بہت عید مبارک۔ میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، اللہ کریم تہانوں سلامت رکھے اور پاک بی بی the چادر دا سایہ نصیب کرے اور پاک بی بی the چادر عطا کرے۔ یا جناب بابا جی، جی جی، بسم اللہ، غلام علی آئے نیں جناب وچ میدان دے، جی آیاں نوں، خوش آمدید۔ مسالمہ اک جناب مسالماتی نظم ہے، غور کرنا کہ ایہہ معجزہ نہیں تے ہور کی اے، میں وی روواں توں وی رونا ایں۔ جد کوئی ذکر حسین دا چھیڑے، غم حسین دا سینے دے وچ برچھی وانگوں وہہ جاندا اے، بندہ روندا رہ جاندا اے۔ اور اک ہور مسالماتی نظم ہے کہ مینوں بھورا سنگ نہیں آئی، میں تے سجنو رج کے رویاں۔ جد وی ذکر حسین دا سنیا، آپے ہنجو وگن لگ پئے، ہنجو چنگے لگن لگ پئے، آپے ہنجو وگن لگ پئے۔ جناب بگیانہ صاحب آئے نیں جی لاوارث محروم چوک توں، ساڈے نال اج موجود نیں لاوارث محروم چوک کے صدر جناب غلام بگیانہ صاحب۔ تہاڈا بے پناہ شکریہ جناب، تسی ساڈی براڈ تے آئے، بہت چنگا لگا۔ شوکت بھٹی صاحب، بے حد شکریہ، تسی جناب سانوں یاد کروا دتا۔ اور اچھا جناب عباس بھٹی آکھدے، محمد علی بھائی، یہ کفن اور جنازے اور قبریں، یہ رسم شریعت ہیں۔ مر تو انسان تب ہی جاتا ہے جب کوئی بات کرنے والا نہیں ہوتا۔ گڈ ہو گیا، ویری گڈ، ویری گڈ عباس بھٹی، کیا بات ہے۔ میں دوبارہ پڑھ دینا کہ یہ کفن، یہ جنازے اور قبریں، یہ رسم شریعت ہیں۔ مر تو انسان تب ہی جاتا ہے جب کوئی بات کرنے والا نہیں ہوتا۔ بے حد شکریہ جناب تہاڈا، تسی بڑے سوہنا انتخاب کر کے بھیجیا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، سبحان اللہ۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، اللہ پاک تہانوں سلامت رکھے، ہمیشہ سلامت رکھے اور کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اور جیہڑے تہاڈے لواحقین اس دنیا فانی وچ چلے گئے نیں، اللہ انہاں نوں کروٹ کروٹ جنت دیوے۔ محبت سے محبت کو عیاں کرنا محبت ہے، کسی کو مسکرا کر دیکھ بھی لینا محبت ہے۔ میں پڑھ لواں، کدے گیا شعیب وچ میدان دے آ کے نکلن لگا۔ محبت سے محبت کو عیاں کرنا محبت ہے، کسی کو مسکرا کر دیکھ لینا بھی محبت ہے۔ محبت جب حقیقی ہو تو مزہ آتا ہے نبھانے میں، نہیں تو دل لگی ہے، قید ہے، سپنا ہے، محبت ہے۔ بالکل جی، اسے طریقے جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ جیو بھائی جان، کیا بات ہے جناب، تہاڈی وی کیا بات ہے۔ اج براڈ اتے کیوں جا رہی جناب، دی سمجھ نہیں آ رہی۔ مینوں بھورا سنگ نہیں آئی، میں تے سجنو رج کے رویاں۔ جد وی ذکر حسین دا سنیا، آپے ہنجو وگن لگ پئے، ہنجو پیارے لگن لگ پئے۔ اور غزلاں دو چار نیں، سنسو تے انشاءاللہ تعالیٰ لطف اندوز ہو جاسو۔ محبت وچ لڑائی روسے تاں ہو جاندے بھلا ہووی۔ محبت وچ لڑائی روسے تاں ہو جاندن بھلا ہووی۔ میں منیا غلطی میری ہے، دوبارہ توں ہی جاندی کر۔ میں منیا غلطی میری ہے، دوبارہ توں ہی جاندی کر۔ محبت وچ لڑائی روسے تاں ہو جاندے بھلا ہووی۔ میں منیا غلطی میری ہے، دوبارہ توں ہی جاندی کر۔ جناب، شعر پورا ہو گیا، تساں واہ واہ وی نہیں آکھیا اک واری۔ ہنجو ہوکے ہاواں نے، ہنجو ہوکے ہاواں نے، اوجھڑ ساریاں راہواں نے، اور بھلن والیا آ کے ویکھ، ٹٹن لگیاں ساہواں نے۔ وگ جاؤ۔ بھلن والیا آ کے ویکھ، ٹٹن لگیاں ساہواں نے، اور کدے تاں اپنی دید کرا، دل نوں تیریاں چاہواں نے۔ کدی تاں اپنی دید کرا، دل نوں تیریاں چاہواں نے، اور ڈھولا انج نہ بھارا ہو، میریاں لاغر باہواں نے۔ ڈھولا انج نہ بھارا ہو، میریاں لاغر باہواں۔ شعیب صاحب اترے نیں وچ میدان دے اور فرما رہے نیں کہ ہنس نہیں سکتے شگوفے تازگی سے روٹھ کر۔ اچھا ہے، ہنس نہیں سکتے شگوفے تازگی سے روٹھ کر، ہم زمانے میں جیسے ہیں زندگی سے روٹھ کر۔ ایسے طریقے تسی کی بنائی کھڑوتے ہو بھلا؟ واہ بھائی واہ، بہت بھائی جان، کیا بات ہے، بہت اچھے جی، بہت اچھے، خود کمالاں، کمالاں جی۔ بے حد شکریہ جی محترمہ صغریٰ بتول صاحبہ، تہانوں اللہ پاک نے خوبصورت سماعتاں دتیاں نیں۔ جیہڑی میں گلاں کر رہیا، سماعتاں والے لوکاں واسطے نیں۔ اکھیاں والے رکھدے نیں پہچان محمد دی، انھیاں دی بلا جانے کی شان محمد دی۔ ایہہ کناں والے لوکاں واسطے میں گلاں باتاں کر رہیا ہاں، جنہاں دی سماعتاں سلامت نیں۔ تے سنو فیر کہ ڈھولا انج نہ بھارا ہو، میریاں لاغر باہواں نے۔ سارا جثہ اکھاں اے یا فیر تیریاں راہواں نے۔ سارا جثہ اکھاں اے یا فیر تیریاں راہواں نے۔ اور محسن کلا بچیا واں، اپنے نال صلاحواں نے۔ محسن کلا۔ جناب آئے نیں، سنی بھگت جی ہوری آئے نیں انڈیا دی سرزمین توں۔ دنے مینوں واٹس ایپ تے کال وی کردے رہے، لیکن میں بائیک تے ہوون دی وجہ توں کال نہ لے سکیا۔ ساہیوال دی سرزمین تے میں گیا ہویا ساں جناب، اپنے واسطے کوئی تھوڑا جیہا سامان خریدن واسطے، تے اودوں واپس آ رہیا ساں تے سنی بھگت دی کال آ رہی ہے اور اس توں بعد میرا فون نہیں چکیا۔ بالکل جی، میں دس رہیا، تہاڈا فون اس واسطے نہیں چکیا کہ میں بائیک تے آسوں تے بائیک تے اتھے میں کوئی سامان لے کے آ رہیا سوں، کیونکہ ایہہ سنی بھگت جی، تسی تے ماشاءاللہ اک ہو۔ تسی تے اک دکاندار ہو، تہاڈا ذریعہ معاش وی ہے، کوئی ہور وی ہوئے گا۔ اس توں علاوہ مینوں ایہہ یوٹیوب توں علاوہ وی کم کرنا پیندا تھوڑا جیہا، اس واسطے میں آ رہیا سوں بائیک تے، تے جیہدی وجہ نال تہاڈا میں فون نہ چا سکیا۔ یہ شعیب بھائی کی نذر شعر ہے کہ تیری محبت یہ کوئی لباس نہیں، کہ تیری محبت یہ کوئی لباس نہیں جو میں پہن کر اتار دوں، تیری محبت میرے لیے کفن ہے جو میرے خاک ہونے تک میرے ساتھ رہے گی۔ بھائی واہ، عباس بھٹی، کیا بریکی ہے جناب۔ صحت ٹھیک ہے؟ ٹھیک آ جی۔ سنی بھگت جی، میری صحت، طبیعت الحمدللہ بالکل خیریت نال آں میں، اور اللہ دی بارگاہ وچ دعا ہے کہ اللہ پاک تہانوں وی خیریت نال رکھے، تندرست رکھے، توانا رکھے، اور کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ میری یوٹیوب فیملی ہمیشہ ہسدے وسدے دسدے رہون تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ اور جبھ تے جندرے، اکھ تے پہرے، ڈریاں ہوئیاں سوچاں۔ آپ بھائی لوگ دیکھ لو، میں نے عیدی مانگی نہیں تو میرے کسی بھائی نے مجھے بغیر مانگے عیدی نہیں دیا، سب کے ساتھ میں جھگڑا کروں گی۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، توں ساڈی پیاری بہن ہے، توں ساڈے واسطے جس طریقے دعا کر رہی ہے نا کہ اللہ پاک سانوں روضہ رسول وکھاوے اور خانہ خدا وکھاوے، تے فیر اسی آنا، عیدی نال ہی لے کے آنی۔ اوتھے عیدی آواں، نالے تاں اپنی پیاری بہن محترمہ صغریٰ بتول سگھڑ سیانی ساڈی بہن دے کولوں چاہ پیواں گے، نال اسی تہانوں عیدی دے کے آواں گے۔ اور ایہہ تاں ایویں فیر سکیاں صلحاں نیں نا، اتھوں بہہ کے کہہ دینا۔ تے تسی دعا کرو کہ اللہ کرے تے جلدی توں جلدی چینل جیہڑا ہے ایہہ بوسٹ کر جاون دوویں چینل۔ اس تے میری آخری امید ہے چینل، آخری امید ہے۔ اس تے میں بہت زیادہ ورک we کر رہیا، تہاڈے سامنے دی گل ہے۔ لگاتار 1 سال توں اتے دن ہو گئے نیں کہ میں روزانہ، کوئی اک ادھی چھٹی ہو جاوے تاں ہو وی سکدی ہے، لیکن میں براڈ تے آون پروں نہیں رکدا۔ روزانہ مینوں براڈ تے آنا پوندا ہے۔ خیال ٹی وی تے روزانہ ویڈیو اپلوڈ کرنا واں، اس تے وی لاگ وی روزانہ اپلوڈ کرنا۔ تے ہور اس توں علاوہ کوئی ذریعہ معاش وی نہیں، تے میں چاہنا کہ جلدی توں جلدی ایہہ ہو جاوے، بوسٹ کر جاوے۔ اس توں بعد انشاءاللہ تعالیٰ پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، اسی تہانوں سپیشلی طور تے، ہو سکدا ہے کہ اتنے چر اللہ مہربانی فرماوے اور تسی بے شک پاکستان آ جاؤ یا سانوں اتھے اللہ پاک بلا لوے، فیر ملاقات ہو جائے گی۔ آمین۔ اللہ پاک میرے بھائیوں، سب بھائیوں کو جلدی اپنے گھر کی حاضری نصیب کرے، آمین۔ نہیں بھائی، عیدی تو مجھے آپ جیسے چاہیے، آپ چاہیے عید کے دن، اس دن بھی لوں گی، لیکن ابھی بھی چاہیے۔ بالکل جی، تسانوں ہنے وی عید مل جائے گی۔ میرا گناہ یہ ہے کہ میں ایک عورت سے محبت کرتا ہوں۔ اچھا جی، صرف اتنی محبت کہ میں اس کو نہ دیکھوں تو مجھے بینائی کی ضرورت نہیں، اس کی آواز نہ سنوں تو مجھے سماعت سے کوئی غرض نہیں، وہ مجھ سا مسکرا دے تو میری روح سینے سے کھینچ لیتی ہے۔ آنکھ کے ایک اشارے سے وہ میری نبض روکنے پہ قادر ہے۔ اتنی سی محبت تو خدا مجھے معاف کر دے گا نا؟ اچھا، بہرحال شعیب صاحب، اپنے اپنے عقیدے دی گل ہے، اور محبت اگر کرنی ہے نا جی، سچی محبت اگر اس دور دے وچ کوئی خالص شے رہ گئی ہے، اپنے آپ نال کرو۔ ہن سچیاں محبتاں، خالص محبتاں جیہڑے دور نے چلے گئے نیں۔ ہن تاں ددھ خالص نہیں لبھدا، تسی محبتاں خالص لبھدے پھردے ہو۔ کی ہو گیا جناب، کیہڑے پاسے ٹر پئے ہو؟ عباس بھٹی آکھدے نیں، یہ شعیب بھائی کی نظر شعر ہے۔ ساڈی نظر ہی کرو، اسی انھے ہاں۔ یہ شعیب بھائی کی نظر شعر ہے۔ جناب، ساڈی نظر وی کر دینا، سانوں وی نظر آؤندا ہے جناب، کوئی تھوڑا جیہا کر دینا۔ عباس بھٹی، ہک واری وی توں نہیں آکھیا بھئی ایہہ بھائی دی نظر شعر ہے۔ ایہہ شعیب بھائی وی ساڈے بھائی نیں، انہاں دی نظر ہو گیا تے ساڈی نظر ہو گئی، ساڈی نظر اک ہی ہے۔ بھائی کی نظر ہے کہ شعر ہے کہ خود کو تیری یادوں کا غلام بنا دیا، خود کو تیری خاطر، ہن اگوں وچ ڈیش ڈیش، بدنام کر دیا، اور تجھے کیا ثبوت دوں، ایک دل تھا جو تیرے نام کر دیا۔ ایویں پڑھیجا جناب، ہن ایویں ہی ہونا۔ شعیب صاحب، تہاڈا بے پناہ شکریہ، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اور محبتاں جیہڑیاں نیں، اگر کرنا ہی چاہندے ہو تو خود نال محبت کرو، اللہ نال کرو، اللہ دے حبیب نال محبت کرو، اہل بیت نال محبت کرو۔ جناب، ایہہ اوہ محبتاں نیں جیہڑیاں تہانوں لوٹ کے ڈبل آنیاں نیں۔ اگر جے کسے انسان نال محبت کر بیٹھے تے فیر سوائے دھوکے توں تہانوں کچھ نہیں جی ملنا، کیونکہ محبت وچ ملاوٹ ہو چکی ہے۔ اور جیہڑی شے چ ملاوٹ ہووے، اوہ صحت واسطے ہانیکارک ہوندی ہے، صحت واسطے نقصان دہ، صحت واسطے مضر ہوندی ہے جناب۔ جیہڑی شے دے وچ وی ملاوٹ ہو جاوے۔ ایتھے جناب نہیں پیا لبھدا سانوں سکا ددھ خالص، نہیں پیا لبھدا سکے ددھ دا ڈبہ۔ اور سچیاں محبتاں دی تلاش وچ اسی ہاں جناب، مارے مارے۔ اور جبھ تے جندرے، اکھ تے پہرے، ڈریاں ہوئیاں سوچاں۔ جیون اوکھا کر دتا ہے مریاں ہوئیاں سوچاں۔ اور پہلے سانوں عشق سنارے ساڑ کے کندن کیتا، تاں فیر کدھرے جا کے ساڈیاں کھریاں ہوئیاں سوچاں۔ فیر کدھرے جا کے ساڈیاں کھریاں ہوئیاں سوچاں۔ اور اٹھن کیتے ربا تیرا امر اڈیکی جاواں، اج وی تیری چوکھٹ اتے دھریاں ہوئیاں سوچاں۔ اور جیون دی جے جنگ ای جتنی، جذبے نالے رکھیں۔ جیون دی جے جنگ ای جتنی، جذبے نالے رکھیں، جذبے نالے رکھیں۔ اس میدانے لے نہ آویں ہریاں ہوئیاں سوچاں۔ اس میدانے لے نہ آویں ہریاں ہوئیاں سوچاں۔ اور عشق گرو دے مچ دے اتے بہہ کے سیکیں بیبا۔ عشق گرو دے مچ دے اتے بہہ کے سیکیں بیبا، محسن سیک نہ ہاواں اتے ٹھریاں ہوئیاں سوچاں۔ محسن، جناب، ہم سے کسی بات کی ناراضگی ہے بھائی کو؟ بالکل جناب، کوئی وی ناراضگی نہیں۔ سنی بھگت جی، تہاڈے نال ناراض ہو کے بھلا اسی کیہڑے پاسے جانا ہے؟ جناب، تہاڈے اللہ پاک پورے پریوار نوں اپنے امان چ رکھے۔ بھئی مینوں تہاڈے نال کوئی کسے قسم دی کوئی ناراضگی نہیں ہے اور میں نہ ہی ناراض ہو سکنا تہاڈے نال۔ میں بھائی کیوں تہاڈے نال ناراض ہوواں گا؟ کوئی تسی ناراضگی والی گل کیتی؟ تسی تے اک اچھے انسان ہو، اک گیان دیون والے بندے ہو۔ اگر جیہڑی جگہ توں بندہ تھوڑے کریا ہووے جناب، تہاڈے کولوں رہنمائی لے سکدا ہے، مطلب تسی اس قابل ہو کہ تہاڈے نال مشورہ کیتا جا سکدا ہے۔ تے جناب تہاڈے نال اور ونجنا پار تے بغض ملاح نال، ایہہ تاں نہیں نا ہو سکدا۔ پار وی ونجنا ہووے تے جناب بیڑی تے جیہڑا ملاح ہوندا، اوہدے نال بغض وی رکھیوے تے فیر انج تے نہیں ہوندا۔ مجھے لگا پوچھ لینا چاہیے۔ جی بالکل جی سنی بھگت صاحب، ایسی کوئی وی گل نہیں۔ اگر تہانوں کوئی ساڈے تے غصہ ہے کہ تہاڈا اسی فون اٹینڈ نہیں کر سکے، اوہدے واسطے نہایت ہی معذرت خواہ ہاں۔ میں ساہیوال توں جناب اپنی نرمے نوں پانی لانا سی تے اوہدے واسطے لے کے آ رہیا سی زنک۔ اوہ انہاں نوں ٹوکا پیا ہویا، تے انہاں نے آکھیا کہ اوہ اوہنوں پاؤ تے پانی لا دیو تے اوہ ختم ہو جائے گا۔ میں مطلب ہتھ میرے بزی ہن، کوئی ہور سامان وی آ موٹر سائیکل تے۔ کال تہاڈی آ رہی ہے تے میرے کول ہینڈ فری نہیں ہے، جیہدی وجہ نال میں کال نہ اٹینڈ کر سکیا۔ فیر پانی پونی لا کے میں جدوں گھر پہنچیا، اک مہمان ٹھہریا ہویا۔ تسی ویکھدے تے پئے ہو میری لوکیشن چینج ہے، اس ٹائم مہمان بیٹھک وچ نیں۔ جناب، اوتھوں آ کے، آون توں بعد جناب کھانا وانا کھا کے تہاڈے نال میں براڈ تے آ گیا۔ اور اگر تہاڈی میں کال نہیں سن سکیا تاں اوہدے واسطے میں نہایت ہی معذرت خواہ۔ کوئی بات نہیں جناب۔ جناب، وڈے دل والے جیہڑے لوگ نیں، اوہ چھوٹیاں چھوٹیاں گلاں نوں دل تے لے کے نہیں آؤندے۔ اور مینوں امید ہے کہ جناب سنی بھگت، بھگت کوئی ایویں نام نہیں ہے۔ جیہدے کول بھگتی نہ ہووے، فیر اوہنوں بھگت کی آکھنا؟ بھگت کبیر اک ہویا ہے، بہت بڑا نام، بھگت کبیر اور مائی لوئی۔ ایہدی کسے دن کہانی تہاڈے نال شیئر کرنی ہے۔ ہووے جیہدے چار حیاتی، میں بھی لیوے کرنے جا رہا ہوں جی۔ لیوے۔ اچھا، ایہہ کی ہوندا؟ سانوں نالے دس کے جاویا ہے۔ میں بھی لیوے کرنے جا رہا ہوں جی۔ ایہہ سانوں دس کے جاویا بھئی لیوے ہوندا کی ہے۔ ایہہ جناب سانوں ضرور دس کے جانا۔ سنی بھگت جی، ساڈے نالج چ اضافہ ہو جاوے کہ تہاڈی زبان وچ کی آکھدے نیں ایہنوں۔ محمد علی بھائی، تیری نظر شیر ہے۔ ہائے، میری نظر ٹھنڈ پے گئی۔ کہ میں نے کیا بگاڑا تھا تمہارا جو تم نے توڑ دیا؟ میں ابھی ٹکڑے نہیں، ٹکڑے نہیں لوں گا، مجھے پھر دوبارہ دل بنا کر دو۔ ایہہ ہن کی ہویا؟ میں تاں پڑھیجا صحیح نہیں یا تاں لکھیجا صحیح نہیں۔ کہ میں نے کیا بگاڑا تھا تمہارا جو تم نے توڑ دیا، میں ابھی ٹکڑے نہیں لوں گا، مجھے پھر دوبارہ دل بنا کر دو۔ ایویں گل ہے جناب، آکھدا ہن مینوں ٹکڑے مینوں چاہیدے نہیں، دل توں ہی توڑیا تے ہن مینوں دوبارہ گھڑ کے وکھا۔ بالکل جی، تسی ٹھیک آکھ رہے ہو جناب۔ لائیو، اچھا، تسی لائیو آ رہے ہو۔ اچھا، سنی بھگت جی، تسی بالکل ضرور لائیو آ جاؤ۔ حضرت علی نے فرمایا کہ جس سے حد سے زیادہ محبت ہو، اس سے اتنی ہی نفرت بھی ہو سکتی ہے، کیونکہ خوبصورت شیشہ جب ٹوٹتا ہے تو خطرناک ہتھیار بن جاتا ہے۔ بالکل جی، بس تسی ٹھیک فرما رہے ہو شعیب صاحب۔ لائیو براڈ، بالکل جی، تسی لائیو براڈ کرو جی۔ جناب بھگت جی، تہاڈی ترقی ہووے، دن دو گنا تے رات چار گنا ترقی ہووے تہاڈے چینل وچ۔ تسی چینل بوسٹ کر ہی لینا ہے، کیونکہ تہاڈے لوگاں دے وچ اتفاق بہت ہے۔ میرے نال جیہڑے میرے اتفاق والے لوگ ہن، میرے نال براڈ تے ہے نیں، اور نویں لوگ نہیں آ رہے، ایہدی خبر کی وجہ ہے۔ بہرحال میں براڈ کردے رہنا ہے، ہووے بوسٹ نہ ہووے۔ ایتھے کوئی چند ایسے دوست ملے نیں جیہڑے بالکل مخلص نیں اور پیار کرن والے جی نیں، اتنا کوئی تھوڑی۔ تے لے جا۔ السلام علیکم۔ جی، اوہناں نوں آکھی جا۔ تصور علی جناب، تہانوں سلوٹ پیش کر، ایتھے کھلو کے آکھی جا۔ السلام علیکم، تمام احباب نوں تے عید مبارک ہووے۔ لو جی، تصور علی تہانوں ہن عید مبارک، گزشتہ عید مبارک وی آکھ رہے نیں تے سلام وی پیش کر رہیا۔ ہووے جیہدے چار حیاتی، تیتھوں دیواں وار حیاتی، اک تے بے اعتباری دنیا چوکھی چوکھی بے اعتبار حیاتی۔ اور جیہڑی خیر توں خالی ہووے، کی جینی بیکار حیاتی۔ جیہڑی خیر توں خالی ہووے، کی جینی بیکار حیاتی۔ ساہ تے موت دا پینڈا دساں، ساہ تے موت دا پینڈا دساں، دوواں دے وچکار حیاتی۔ وعلیکم السلام میرے سوہنے بھائی جناب بھگت جی، بے حد شکریہ تہاڈا۔ بھگت جی، تسی اک مہان آدمی ہو، اک گیانی بندے ہو، اور تہاڈے گیان وچ مزید وسعتاں آون۔ اور اللہ دے ولیاں کول جیہڑے بہندے نیں، اللہ دے ولی حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ، جدوں سانوں ایہہ یاد آوندا ہے نا کہ تسی اوہناں دے شلوک پڑھدے ہو، تے اسی ایہہ سمجھنے آں کہ جنہاں نے وی اللہ دے ولی دی کوئی وی، اللہ دے ولی دا لکھیا ہویا کلام، اللہ دے ولی دی تعلیمات توں جیہڑے روشناس نیں، اوہناں دے دل وی وڈے نیں اور اوہ گیانی وی نیں۔ اوہ کسے وی مذہب وچ بے شک ہوون۔ بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ بہت بڑا نام ہے۔ پڑنام کا چینل دیکھا ہے آپ نے؟ جی میں نہیں دیکھیا، میں نہیں ویکھیا۔ اپنے الفاظوں کے غلام بننے میں بہتر ہے کہ اپنی خاموشی کے حکمران بن جائیں۔ جناب، اچھا، میں گل بات کر رہیا سی حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دے حوالے دے نال۔ حضرت بابا فرید گنج شکر رحمۃ اللہ علیہ دا تعلق پاک پتن شریف دی سرزمین دے نال ہے اور ولی کامل نیں، بہت بڑی ہستی ہے۔ اور اوہناں دی جیہڑی تعلیمات ہے، ایہہ جناب گرنتھ صاحب وچ وی ہے اور کبیر داس دے شلوکاں وچ وی ہے، جیہڑے کہ سکھ لوگ، جیہڑے کہ سردار لوگ اوہنوں بڑے خوب اچھے طریقے دے نال پڑھدے نیں۔ اور میں سمجھنا کہ جیہڑا اللہ دا ولی ہوندا ہے، صاحب کلام ہوندا ہے، اوہ کلام دے نال ہی ہوندا ہے۔ اور بابا فرید دا ہر اک کلام، ہر اک گل، اوہدے اندر کوئی نہ کوئی مصلحت ہے، اوہدے اندر کوئی نہ کوئی لاجک ہے، کوئی نہ کوئی سبق ہے۔ جس طریقے کہ فریدا، فریدا میں نوں مونجھ کر، تے نکی کر کر کٹ، نیواں ہو کے رہو تے رحمت رب دی لٹ۔ اور فریدا خاک نہ نندیو، کیوں جو خاکو جیڈ نہ کو، جیندیاں پیراں تھلے تے مویاں اوپر ہو۔ اور فریدا روٹی تیری کاٹھ دی، جو لاہوے تیری بکھ، جنہاں کھادیاں چوپڑیاں بس او اٹھان گے دکھ۔ کیونکہ بابا گرو نانک جی اور بابا فرید دی کافی دوستی ہے، جس دی وجہ نال ایہہ شلوک گرنتھ صاحب وچ تہانوں مل سکدے نیں۔ جناب، تیرے تے اعتبار ہے چنا، ایہو گل تے پیار ہے چنا، سینے لگ کے رونا چاہنا، دل تے اینا بھار ہے چنا۔ اور خبرے میں منصور ہاں اج دا، تاں لیکھاں وچ دار ہے چنا۔ دنیا کو جتنا قریب کرو گے، فریب نفس میں مبتلا ہوگے۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو۔ دنیا دے جیہڑے روجھے سوجھے نیں، ایہہ مکدے نہیں اور انسان دی زندگی مک جاندی ہے۔ شعیب صاحب، میں تہاڈی گل نال ایگری کر رہیا، لیکن جتنے چر کشتی دے وچ پانی نہیں نہ پوے گا، کشتی پانی وچ رہے گی، کشتی چلدی رہے گی۔ جدوں پانی کشتی دے وچ پے گیا، فیر کشتی نے ڈب جانا جے۔ جناب، ساڈے کول آئے نیں پریتم کمبوج ہوری۔ پریتم کمبوج جی، تہانوں اسی ویلکم آکھنے آں۔ براڈ تے آ کے تسی ساڈا مان ودھایا۔ اونلی لائک جی، بے حد شکریہ۔ تیرے تے اعتبار ہے چنا، ایہو گل تے پیار ہے چنا، اور سینے لگ کے رونا چاہنا، دل تے اینا بھار ہے چنا۔ اور خبرے میں منصور ہاں اج دا، تاں لیکھاں وچ دار ہے چنا، تاں لیکھاں وچ دار ہے چنا۔ اور لوکاں ساہواں گروی رکھیاں، لوکاں ساہواں گروی رکھیاں، صدراں دا بازار ہے چنا۔ تیری اکھ نوں اکھ کی آکھاں، دو دھاری تلوار ہے چنا۔ اور تیرے ول میں جد وی ٹرنا، اگوں دسدی ہار ہے چنا۔ مرضی تیری ظلم کری جا، محسن تابعدار ہے چنا۔ پریتم کمبوج ہوری آکھدے پئے نیں کہ مجھے حقیقت لگ رہی ہے۔ ہجکل کیا لگ رہی ہے؟ پریتم کمبوج، مینوں سمجھ نہیں آئی تہاڈی۔ جناب آکھدے پئے نیں، غلام علی آکھدے پئے نیں، واہ، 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 داد دے رہے نیں۔ غلام علی، اج تیرے واسطے مضمون چھیڑیا، تسی سن کے جانا ہے۔ پریتم کمبوج، مجھے you are my dear brother ہے ہو جی۔ بے حد شکریہ تہاڈا۔ محمد علی بھائی، تیری نظر شعر ہے، میری نظر کرو جناب، میری نظر۔ میں اگے غلام دی نظر کر دیساں کہ میری جان مجھ سے ناراض مت ہوا کریں، ہم بد نصیب ہیں لیکن بے وفا نہیں۔ بھائی ویری گڈ جناب، کیا بات ہے، کیا بات ہے بھٹی صاحب۔ ہچ ہک کی آکھدا، ہچک، پریتم کی آکھدا پیا، مینوں سمجھ کوئی نہیں آئی جناب۔ تینوں چاہواں دتیاں نیں، سن بئی بگیانا، تن ہانڈی وچ ہجر مسالا اتے لون صبر دا پایا۔ غلام فریدا میں مر گئی آں، تینوں اجے سواد نہ آیا۔ بھائی واہ، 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 واہ۔ تینوں چاہواں دتیاں نیں، مطلب ساہواں دتیاں نیں، اور تیرے مکھ دے چانن ہی۔ I am sorry جی پریتم کمبوج صاحب، تینوں چاہواں دتیاں نیں، مطلب ساہواں دتیاں نیں، تیرے مکھ دے چانن ہی دل نوں راہواں دتیاں نیں، اور سجنا مینوں جین دیاں ڈھیر صلاحواں دتیاں نیں، سدھراں مینوں جین دیاں ڈھیر صلاحواں دتیاں نیں، اور دین بچاون پاروں ہی غازی باہواں دتیاں نیں۔ میں لوکاں نوں ویکھن لئی اج نگاہواں دتیاں نیں، ہجر وچھوڑے نوں وی میں یار پناہواں دتیاں نیں، ہجر وچھوڑے نوں وی میں یار پناہواں دتیاں نیں۔ اک دو ہی میں مزید پیش کر سکاں گا، اس توں بعد تہاڈے کول اجازت لے لینی۔ اج جلدی اجازت اس واسطے لینی کہ اک مصروفیات دی وجہ توں۔ خیال ٹی وی دے اُتے ویڈیو اپلوڈ ہوئے گی، سارے دوستاں نوں گزارش ہے کہ اوہنوں ضرور تسی وزٹ کر لینا۔ خیال ٹی وی یوٹیوب چینل جناب، تہاڈے تعاون نال عباس بھٹی صاحب، شوکت بھٹی صاحب اور دیگر جتنے کہ لوگ اوہنوں وزٹ کردے رہے۔ اچھا جناب، اک بندے دی بڑی مینوں اج یاد وی آ رہی ہے تے اوہنوں میں مس وی کر رہیا، ثقلین بھائی۔ محمد ثقلین سیالکوٹ توں آندے ہوندے ہن ساڈی براڈ توں۔ اللہ کرے خیر ہووے، اوہدے خیر ہووے، بے شک براڈ تے آون نہ آون، لیکن خیر نال ہوون۔ بندہ بڑا گڈ ہے، اوہنوں کچھ نہ کچھ اس طریقے دا مسئلہ نہ ہووے، ورنہ اوہ آ کے دسدا تے ضرور کہ میں براڈ تے کیوں نہیں آ رہیا یا کی مسئلہ بن گیا۔ اوہدی وی مینوں اج اڈیک ہے جناب۔ بھاویں فصل پچھیتی اے، ساوی پیار دی کھیتی اے، اوہدے لمے کارے نیں، سانوں ڈاڈھی چھیتی اے۔ ایہہ شعیب صاحب آکھدے پئے نیں کہ بابا فرید، میرے بابا فرید، میرے مولا فرید، میرے آقا فرید، میرے خواجہ فرید، تم کو کعبہ مبارک ہو اے زاہد، میرا قبلہ کعبہ فرید، میرا کعبہ فرید، صدقہ مخدوم صابر کا پھر دیجیے، بھائی بھر دیجیے، صدقہ مخدوم صابر کا بھر دیجیے، میرا خالی ہے اب تک یہ کاسہ فرید، بادشاہی سے اس کے قدم چومتی جو ہوا، آپ کے در کا منگتا فرید، خواجہ خواجگان براقی ہوئے، اللہ اللہ بنیا اج دلہا فرید، اللہ اللہ اج بنیا دلہا فرید۔ بھاویں فصل پچھیتی اے، ساوی پیار دی کھیتی اے، اوہدے لمے کارے نیں، سانوں ڈاڈھی چھیتی اے۔ اور تینوں کوئی دوش وی نہیں، تیتھے کوئی دوش وی نہیں، ہجر دی فصل اگیتی ہے۔ ہمت رکھ تے ٹھلدا جا، او تاں ویکھ بریتی اے۔ ہمت رکھ تے ٹھلدا جا، او تے ویکھ بریتی اے۔ اور دل دے چین نوں لٹیا سوں، دل میرے دا بھیتی اے۔ دل دے چین نوں لٹیا سوں، دل میرے دا بھیتی اے۔ سینے لگ کے پچھدا اے، تینوں چاہت کیتی اے۔ محسن اوہ وی خنجر ہے، ساڈا پیار وی ریتی اے۔ محسن اوہ وی خنجر۔ جناب، اتنے تیکر I broad اج دی۔ تسی کوئی دل تے گل نہیں لینی، تھوڑا جیہا مصروفیت دی وجہ توں میں براڈ اتنے تیکر ہی کر سکاں گا۔ ان شاء اللہ تعالیٰ یار زندہ صحبت باقی، اگر زندہ رہے تے کل صبح 8 وجے دوبارہ میں تہاڈی خدمت چ حاضر ہوواں گا۔ کوشش کراں گا کہ میں 8 وجے آ سکاں، اگر 8 وجے نہ آ سکیا تے فیر 11 وجے یقیناً میں براڈ دوبارہ تہاڈی خدمت چ حاضر ہو جاواں گا۔ تسی وی تشریف لے کے آ جانا۔ اور خیال ٹی وی یوٹیوب چینل تہاڈا اپنا چینل ہے، اس تے اک واری وزٹ کرو جناب۔ تہاڈی اوتھے مینوں اڈیک ہوندی ہے کہ جیہڑے میرے یوٹیوب فیملی دے حصہ نیں، جناب پنجابی وسیب دے، اوہ وی میری خیال ٹی وی یوٹیوب چینل نوں اک واری وزٹ کرن۔ عباس بھٹی صاحب آئے نیں وچ میدان دے، آکھدے نیں جناب، انہاں نے اک شعر بھیجیا ہے کہ دل کبھی دل سے جدا نہیں ہوتے، کہ دل کبھی دل سے جدا نہیں ہوتے، ہم یوں ہی کسی پر فدا نہیں ہوتے۔ پیار سے سب سے بڑا رشتہ ہے دوستی کا، دوست کبھی بے وفا نہیں ہوتے۔ بالکل جی، بالکل۔ جی، ماہیا، دو چار ماہیے اور اس توں بعد اجازت۔ کوئی سونے دا قل ماہیا، لوکاں دیاں رون اکھیاں، ساڈا روندا ہے دل ماہیا۔ اور جوڑا پکھیاں دا، تینوں شالا کجھ نہ ہووے، میرا چانن اکھیاں دا۔ اور ماہیا وکھیا ہے کہ قول اچ نہیں ماہیا، جدن دا چمیا سوں ہتھ دھوتا نہیں ماہیا۔ جناب، کوئی بن گیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی ریت گرم تے تھل چلیا، کوئی بھل گیا مقصد آون دا، کوئی کر کے مقصد ہل چلیا۔ ایتھے ہر کوئی فرید مسافر ہے، کوئی اج چلیا، کوئی کل چلیا۔ جناب، بے حد شکریہ تہاڈا، جتنے کہ احباب آ رہے ہو تے ساڈی براڈ تشریف لے کے آئے۔ آخر دے وچ اک پیغام دیندا چلاں سارے دوستاں نوں۔ پیارے دوستو، آخر کار اس زندگی نے مکنا ہے، ایہہ جیہڑی ساہواں دی ڈوراں نے ٹٹنا ہے، اور تہاڈے جیہڑے اچھے اخلاق نیں، اوہ تہانوں ہمیشہ لوکاں دے دلاں وچ زندہ رہن گے۔ اگر کسے کول کوئی غلطی گستاخی ہو جاندی تاں معاف کر دینا، کوئی ایڈی وڈی گل نہیں ہے۔ معاف کرن نال جناب تسی نکے پیو دے نہیں ہو جاؤ گے، معاف کرن نال اللہ پاک تہاڈی رزق وچ، تہاڈے ایمان وچ، تہاڈے قوت مدافعہ وچ مزید برکتاں عطا فرمائے گا۔ معاف کر دینا سکھو، نہ کرنا وی سکھو۔ اگر جیہڑا کم تسی نہیں کر سکدے تے اگلے نوں یقیناً نہ کر دیو، آکھو، "ٹھیک ہے جی، نہیں، ایہہ میں نہیں کر سکنا۔" نہ کرنا وی سکھو۔ اس واسطے اج مینوں ذرا ضروری کم ہے اور ان شاء اللہ تعالیٰ اگر جیندے رہے تے صبح تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں۔ خیال ٹی وی نوں اپنے دعاواں وچ یاد رکھنا۔ پاکستان زندہ باد۔ نہیں، لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بین کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈے تے میرا اللہ بیلی۔ پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔